جی دوستو، سلام، ست سری اکال۔ پنجابی پرچار ولوں، پنجابی پرچار دی ٹیم ایس ٹائم موجود ہے گردوارہ جنم استھان ننکانہ صاحب، اور ایتھے 551ویں جیہڑی برتھ ڈے سیلیبریشن بابا گرو نانک دیاں ہو رہیاں نیں، اوہ ایتھے سٹارٹ ہن۔ اور ایہدا اج ہے ایتھے دوسرا دن، اور ایہہ تسی لائیو جیہڑے درشن دیدار لے رہے ہو، ایہہ گردوارہ جنم استھان ننکانہ صاحب توں ایہہ تسی لے رہے ہو۔ اور دسدے جائیے سکھ دھرم توں ہٹ کے جیہڑے مسلم لوک ہن اوہناں نوں کہ ایہی اوہ جگہ ہے جتھے بابا گرو نانک جی دا جنم ہویا سی۔ ایتھے ہی اوہناں دا بچپن گزردا ہے، ایتھے ہی اوہناں دی جوانی گزردی ہے۔ اور ایتھوں جیہڑا سارا فلسفہ اوہناں نے لکھاں لوکاں نوں دتا، کروڑاں لوک اج اوہناں دے فالوورز ہن، اوہ ایس تھاں توں اوہناں دی جائے پیدائش ایہہ جتھے اسی کھڑے ہاں، ایہہ ہے۔ سو ایتھوں دے منظر تہانوں اسی اج دکھاندے رہواں گے پورا دن۔ چلدے ہاں اگے اور تہانوں دکھاندے ہاں کہ کی کی ہو رہی ہے۔ ایتھے مختلف سنگتاں ایس ٹائم آئیاں ہوئیاں نیں اور ایہناں دی زیادہ جیہڑی سنگتاں دی تعداد ہے، اوہ ہے انڈین پنجاب توں اور اوہدے نال نال جیہڑیاں باقی سٹیٹس ہن، اوتھوں 600 لوکاں دے ویزے لگے ہن۔ کجھ انڈین سکھ یاتری ایتھے موجود وی ہن، سانوں نظر وی آ رہے ہن۔ اس توں ہٹ کے سندھ دے وچوں اک وڈی تعداد ہے اور خاص کر ننکانہ صاحب دے وچوں ہن، اور ننکانہ صاحب دے نال نال فیر باقی تھاواں توں وی، پاکستان دے اندروں، پنجاب دے اندروں، اوہ ساریاں تھاواں توں ایہہ لوک آئے ہوئے نیں۔ تے ایہہ جیہڑے ساڈے سامنے کجھ لوک کھڑے نیں، ایہناں توں پچھدے ہاں کہ ایہہ کتھوں آئے ہوئے نیں تے ایہہ کیویں محسوس کر رہے نیں۔ جی، ست سری اکال جی۔ تسی لائیو جا رہے ہو تے کی ناں ہے اپنا؟ سیوا سنگھ جی۔ سیوا سنگھ جی، کتھوں آنا ہویا؟ اسیں اپنے انڈیا توں آئے ہاں، انڈیا چوں آئے ہاں۔ انڈیا کیہڑے ضلعے توں؟ ترن تارن، ترن تارن ضلعے توں۔ ترن تارن ضلعے توں؟ ہاں جی۔ اچھا، تے کتنے دناں دا ویزا لگیا ایس دفعہ؟ ایہہ لگا ساڈا پنجاں دناں دا۔ تے ایس واری کس طرح دے ارینجمنٹس دیکھ رہے ہو؟ واہگے توں ایتھے تک کیویں اپڑے ہو؟ سوکھے پہنچے؟ ہاں، ٹھیک ہے جی، ودھیا پہنچے ہاں۔ تے ایس دفعہ کتنے لوک آئے نیں؟ کوئی زیادہ لوک تاں نہیں آئے کرونا دی مہاماری کر کے؟ 3000 بندہ آیا۔ 3000 اوتھوں انڈیا توں بندہ آیا؟ ہاں جی، 3000 آیا۔ اچھا، تے ایتھوں تے ننکانہ صاحب تسی پرسوں دے اپڑے ہوئے ہو؟ ہاں جی، پرسوں دے آئے ہاں۔ کیویں دا ہے لوکاں دا میل ورتن ایتھے تہاڈے نال؟ بڑا ودھیا، بڑا سوہنا، سوہنی عزت کردے ساڈی۔ تے کیویں دا فیل کر رہے ہو ایس ٹائم اس تھاں تے کھڑے ہو کے، ایس پاک پوتر تھاں تے جتھے کھڑے ہو؟ میں نا جتھے بیٹھے نا، بہت زیادہ آپدے پنڈ دا چیتا بھلا۔ آپدے پنڈ دا چیتا وی بھلا ہے۔ ہاں، آپدے پنڈ دا چیتا بھلا۔ تے کنے دناں دا ویزا لگا؟ ایہہ پنجاں دناں دا۔ پنجاں دناں دا ویزا لگا۔ پنجاں دناں دا۔ چلو جی، ارداس کردے ہاں کہ تہاڈا ایہہ جیہڑے پنج دن نیں ایتھے، ایہہ سوہنے لنگھن اور تسی جاؤ تے ایویں ہی جاؤ کہ جیویں اپنے گھر توں ہو کے تسی آئے ہو۔ کی ناں ہے جی تہاڈا، کی ناں ہے؟ تیرتھ سنگھ جی۔ جی؟ تیرتھ سنگھ۔ تیرتھ سنگھ، تسی اکٹھے آئے اکے تھاں توں؟ ہاں جی، اکٹھے آئے۔ بھرا ہی آں دوویں۔ اچھا، دونوں بھرا ہو تے وڈا کیہڑا ہے، چھوٹا کیہڑا ہے؟ وڈا ایہہ ہے۔ وڈا ایہہ ہے تے چھوٹا ہے۔ اس لئی ساری ڈائریکشن تے ساری رہنمائی وی تہاڈی ہوئے گی۔ چلو جی، شکریہ، تسی ساڈے نال گل بات کیتی۔ تے اگے دکھانے آں کہ اگے کی منظر ہے۔ ایتھے فیر لنگر چلدا رہندا ہے۔ اک تے ہوندا ہے گردوارے دا لنگر، اور گردوارے دے لنگر توں ہٹ کے ایتھے سانوں اک ہور چیز ہے کہ مختلف سنگتاں ایتھے آ کے اوہ لنگر کردیاں رہندیاں نیں۔ ایس دفعہ کرونا دی کر کے اتنا رش نہیں ہے، لیکن فیر وی ایتھے باہروں جیہڑیاں سنگتاں آئیاں ہوئیاں نیں، اوہ اوہناں نے لنگر دا ایتھے ارینجمنٹس بڑے سوہنے کیتے ہوئے نیں۔ ایہہ تسی دیکھ رہے ہو۔ ایہہ گردوارے دے اندر جاواں گے تے گردوارے دا